نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، نعرہ حیدری، نعرہ حیدری، بارہویں آقدی آمد و سلامتی واسطے مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للموحدین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، فخر المبشرین والمنذرین، ہادینا وہادی الثقلین، جد الحسن والحسین بالقاسم محمد، الصلاة والسلام علی اخیہ ووزیرہ وابن عمہ ووارث علم الاولین والآخرین، ولد الشبیر والشبر، زینت المسجد والمنبر، فاتح العہد والبدر والحنین، قاتل المرحب والعنتر، امیر المومنین، وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين، لا سيما على الحسين الغريب المظلوم، مظلوم اللہ مقتول مذبوح من الکفا فی ارض کربلا یوم عاشوراء، الذي قال عند وقت ودائه من القيام يا زينب ويا أم كلثوم ويا سكينة عليكن مني سلام، أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم، إن الحسين مصباح الهدى وسفينة النجاة، صلاة خالق اکبر جناب دا اس مرکز دینی دے اس عظیم مجلس
سے بھی شرکت کرنا، بزرگان، برادران، علماء کرام، مومنین اعظام دا اے سارا اہتمام اپنی بارگاہ مقدس قبول و منظور فرمائے، اور اس مجلس سے ازادہ ثواب میرے نا الفاظ معصوم دی احادیث میں حقیق دے طالب علم دے اے الفاظ انہاں دا ثواب جناب محترم مرید عباس خان مرحوم اور محمد رمضان دیگر جملہ مرحومین نے روح کو ایصال فرمائے، کریم اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ جنہاں لوگاں نے، بزرگاں نے، علماء نے، معاونین نے اس مرکز دینی دیاں بنیادہ رکھیاں، زندگی نے ساتھ نہیں دیتا، دار دنیا تو چلے گئے، کریم اللہ انہاں دیاں قبر کو روشن فرمائے، رحمان اللہ انہاں دے درجات متعالی فرمائے، انہاں دیاں ارواح کو سارے تے راضی فرمائے۔ اساتذہ کرام دی نگری، مادر علمی، محسنین بھی موجود، کریم اللہ آون والے ہر مومن دی شرعی حاجت پوری فرمائے۔ شہدائے ملت جعفریہ بالخصوص شہدائے پشاور دے درجات بلند فرمائے۔ ہر محفل، ہر مجلس سے دعا کرتا رہنا، مرحوم حسین حسین کریں دے، قیامت دے دن اٹھوں علی علی کریں دے، ہاتھ سا گناہگاراں دا ہوئے، دامن پنجاں تے باراں دا ہوئے، کریم اللہ انہاں دی شفاعت عظمیٰ نصیب فرمائے، قائم آل محمد دے ظہور تعدیل فرمائے۔ انہاں دعائیں دی قبولیت واسطے مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ دوستو، بزرگوں، بھائیوں، زیادہ دیر جناب کی سما خراشی نہیں کرنی، ڈھیر سارے میرے ذمے کام لائے نے، اپنے ٹائم دے اندر اپنی ڈیوٹی لازم سمجھنے ہویا، وہ بھی انشاءاللہ ادا کرے ساں۔ شعبان المحظم دا مہینہ، توجہ ہے نا، آباد و شاد رہو، شعبان دا مہینہ اے وہ مہینہ ہے صلوات پڑھو باواز شعبان دا مہینہ اے وہ مہینہ ہے جس مہینے دے اندر اللہ نے علی دے ویڑے دے وچ خوشیاں عطا فرمائیاں۔ اس مہینے دے اندر اللہ نے علی دے ویڑے، زہرا دے ویڑے دے وچ خوشیاں عطا فرمائیاں۔ اے ہوندہ اپنا نظام ہے، علماء دوست بھی تشریف فرما ہو، علماء بھی تشریف فرما ہو، طالب علم بھی بیٹھے ہو، اے ہوندی اپنی کوئی ذات دی مصلحت ہے۔ اس مہینے دے وچ انہاں شخصیتاں تے ہستیاں دی ولادت ہے جنہاں ہستیاں نے کربلا دے وچ دین بچاونا ہا۔ ظاہر 2 دن دے تھکے بیٹھے ہو، میں نہیں چاہتا جو تم اور تھکاواں، لیکن میری مادر علمی ہے، خوش قسمتوں بکھر دے لوگ، خوش قسمتوں کوٹلہ جام دے لوگ، خوش قسمتوں گرد و نواز مومنین و عزادار جو اللہ نے ایسی مرکزی علمی درسگاہ توانے نصیب اچ رکھی ہے، فقط پاکستان اچ نہیں پوری دنیا دے وچ باقر العلوم دی تحصیل اور علم حاصل کرنے والے لوگ خدمت دین کر رہے نے۔ نام بکھر دی نگری دا ہے، نام کوٹلہ جام دی دھرتی دا ہے، اور لوگ جڑے معاونین قبرہ دے وچ سم گئے، آج بھی انہاں دے حصال ثواب واسطے کسے غیر ممالک دے وچ کوئی یا حسین دی تبلیغ کر رہے ہیں،
کوئی پیغمبر دی تبلیغ کر رہا ہے، کوئی دین دی تبلیغ کر رہا ہے، ثواب اس دھرتی کو مل رہے ہیں۔ پہلی درسگاہ جس دا شمارہ پاکستان دے وچ مدارس دینیہ چی نمبر 1 ہے۔ گھبراہٹ تو نہ ہو پہ، یہ نعمت عظمہ ہے، اور میرے جملے نہیں، پاک معصوم دے جملے نے جس بندے دے نال اللہ بھلائی دا ارادہ رکھ دا ہوئے نا، خالق کو بندے کو علم دین دے وچ فکر دی توفیق عطا فرمائے دے۔ اور دوسرا جملہ بھی ہے، اذا اراد اللہ عبدا خیرا قذف اللہ فی قلبہ حب الحسین۔ اللہ جے بندے دے نال بھلائی دا ارادہ رکھدا ہوئے، وہ بندے دے دل دے وچ محبت حسین پیدا کرے۔ مرکز پورے سال انتظار ہو گئے، کناناسی باقر العلوم الجعفریہ دا ایک جلسہ، 2 روزہ پروگرام، علماء دے کلام، معصوم دا فرمان، قرآن دی تلاوت، مومنین دے نال ملاقات ہو سی، احوال پرسی ہو سی۔ مرہون منت ہے اس ادارے دی، جس ادارے نے ایک لمحے دے وچ دیکھو سارے اجر عطا کیتے نے۔ علماء دے نال بے کے ایک لمحہ 60 سال دی عبادت تو افضل، مومنین دی زیارت، معصوم فرمے دینے جو خوشامد نہ ہوئے تے لالچ نہ ہوئے، جنہ بندہ گھروں ٹر پوے تے مومن دی زیارت کرے، خالق ان گناہ معاف کرے دے جنہیں ماں دی گود جو ہوڑ آیا۔ گھبرانے تو نہ ہوئے، میں تو فضائل پڑھنے نے۔ یکم شعبان اللہ نے علی اور بنت پیمبر نو بیٹی عطا کی تھی، جس بیٹی کو سجاد نے لقب دیتا، یا اما انت عالمت غیر معلمہ، جس نے پوری کائنات کو غیرت دا درس دیتا، جس نے پوری کائنات کو صبر دا درس دیتا۔ اور یقیناً میری ماما بہنیں جملے کو سن رہی ہونیاں نے، اتنا غیرت دا درس دیتا ہے زہرا دی اس بیٹی نے، جو خود یحییٰ مازنی بیٹھا پوچھدا، یا علی میں تواڈے گھر دے قریب رہیاں، پڑوس وچ رہیاں، کیا تواڈے گھر دے اندر کوئی مستور نہیں ہے؟ امیر المومنین فرمائے نے یحییٰ کیوں پوچھنا چاہنا ہے؟ مولا پوچھنا اس واسطے چاہنا، میں حیران ہاں، یہ عرصے دے اندر ما رأیت شخصا لہا ولا سمیت صوتا لہا، میں یہ عرصے دے وچ نہ کسے مستور دی صورت نٹھی، نہ میں کوئی آواز سنا۔ امیر المومنین فرمائے نے یحییٰ مازنی تو کی میں سن سکتا ہے؟ تیکو نہیں پتا ہے یا بنت البتول، میری بیٹی زہرا دی تھی ہے، میری بیٹی نے درس کیتا ہے زہرا دی گود دے وچوں، اور بزرگ علماء دا جملہ یقیناً حق ہے، اور فرمائے نے اگر زہرا دی گود دی تربیت نہ ہوتی، کربلا نہیں مدینے جو جلے ٹری ہے مر گئی ہوئے علی دی تھی، مگر گود دی تربیت انہائی جو کربلا تک حسین دین بچایا، اور پھر کربلا تو گھن کے کوفہ تے شام تو پھر مدینے تک علی دی تھی حسین بچایا۔ یکم شعبان توجہ ہے نا، اللہ نے علی دے ویڑے دے وچ ثانی زہرا عطا کی تھی۔ 3 شعبان اللہ نے زہرا دی گود کو 4 ہجری 3 شعبان عالیہ کو اللہ نے بھائی عطا کیتا، جناب سیدہ دی گود کو انا آتوینا کل کوثر دی
دوسری عملی تفسیر دے نال منور فرمایا ہر کئی مبارکہ نتیاں جہنم دی آگ گلزار ہوئی جنت دی رونق کو دوبارہ کیتا گیا ملائکہ نے بھی مبارک بادیاں رحمان دی نیابت دے وچ نتیاں مگر زمین دے تے پہلی مبارک پیغمبر کو جناب دی پھپھی صفیہ نے نتی یا رسول اللہ اللہ نے توڑی بیٹی کو دوسرا بیٹا حسین دی شکل دے وچ عطا کی دے پیغمبر فرمانے توجہ میرے پاسے فرمایا یا اماں حلمی الیہ ابنی اے ذرا پھپھی اور پتر چاہ کے دیکھیں نام محمد دی زیارت کرا میں آدھا رہنا حسین تیری عظمت تے کیا کہنے حسین تیری عظمت تو کائنات قربان کرا جس بھی کلمہ پڑھیا ہر بندہ دے خالق اکبر سعادت عطا فرماوے ہا پیغمبر دے چہرے دی زیارت نہ کر سکا بن کے جالی تے چما میں دا پوری کائنات جن دی زیارت دی تمنا رکھ دی ہوئے او کو زہرا دا بابا دینا زہرا دا بابا جن دی زیارت دا مشتاق ہوئے او کو حسین ابن علی آدم اللہ اکبر پیغمبر دی شریعت دے مطابق ایک گھرانہ جاہل گھرانہ نہ پیغمبر دی شریعت دے مطابق جناب صفیہ بنت عبد المطلب نے پیغمبر کو جواب دیتا یا رسول اللہ اولاد پیدا ہوئے ماں تے غسل واجب اولاد تے غسل گھبرا گئے ہو مرکز دینی دا جلسہ ہے اتھا تو بندہ فقہ دا مسئلہ دسا سکتا ہے نا باقی مجالے سے تو ہو سکتا ہے رکاوٹا ہمیں نا نہیں اتھا فقہ نہیں دسنی اتھا عقیدہ نہیں دساونا اتھا مسائل سناونا ہے فقط حسین سناونا ہے او میرا بھائی جدہ داتا ہے حسین تے دین کو جدا کیتا ہے نا جدہ دا تیرے تے عقیدے تے حملہ تیرے عمل تے حملہ تیری توحید تے حملہ یاد رکھیں نا حسین دین ہے دین حسین ہے یہ آپس سے جدا ہی نہیں اگر دین دے احکام ہے کوئی فقہ ہے کوئی عقیدہ ہے کوئی کچھ ہے دین دے اجزاء ہے نا دین پوچھنا آوی دے اسے ممبر تو پوچھے ہاں تو کسے اور پاسے ٹر گئی ہے دین تاجرہ دے ہتھے آ گیا انہاں مدارس نال مراکز دے نال محبت رکھ انہاں کو آباد رکھ انہاں علماء دی وجہ تو یاد رکھیں آج تیرے ہوتے او فتوے نہیں لے جا سکتے جیڑے لوگاں دی سازش آئی ماشاءاللہ تیری طرف پیغام نے بڑا چاہنا تیرے مذہب و ملت دا وکیل ادارہ دینیہ دے وچ بہ کے تیری طرف پیغام نے بڑا چاہنا تیری ملت دے ہر فرد کو جدا کیتا جا رہا نہ اسلام دے وچ حسین ہوئے نہ حسینیت ہوئے نہ عاشورہ ہوئے نہ علی ہوئے نہ خندق ہوئے نہ بدر ہوئے نہ حنین ہوئے تاکہ آون والی نسل اہل بیت دے کردار تو آگاہ ہی نہ ہوئے مگر یاد رکھیں انہوں نے کیا پتا انہوں نے سمجھے آج حسین کربلا دے وچ مری گئی ہے حسین دے 9 پتر 8 بھی شہید ہو گئے نامہ غیب دے وچ ہے توجہ کون ہے اور سارا مقابلہ کرن والا دعا منگی کر تینوں نہیں پتا آج تک بھی العلماء وارثۃ الانبیاء موجود ہیں خبردار دین دے ڈاکہ نہیں ڈال سکتا میں دادا رہنا کتنے تک بنی امیہ دی سیرت تے چل دے ہویا نصاب جو کڑھے سے نصاب جو کڑھ سکتا ہے تاریخ جو نہیں کڑھ سکتا اہل بیت کو دین تو جدا اہل بیت کو پیغمبر تو جدا
ہو ہی نہیں سکتا. نصاب جو کڑ سکتا ہے، نصاب جو کڑ سکتا ہے. توجہ میں بھول نہیں گیا، تیری توجہ پہ دیکھتا. جی تیری توجہ ہوئی تو پیغام پہنچ سی. میرا بھائی نصاب جو کر سکتا ہے، تاریخ جو نہیں کر سکتا. شیب ابی طالب جو کتھوں کڑھے سے اولاد ابو طالب. شیب ابو طالب پیغمبر دے بستر تے کون سمجھا ہا تے کون سمجھدا ہا؟ علی سمجھا یا جعفر؟ پیغمبر بچے توجہ توجہ میرے پاس ہے. جی شب ہجرت گئے کو بستر پیغمبر دے سمجھ سے. جی پیغمبر دی امانتہ کون تقسیم کرنے والا؟ پیغمبر دے پاس ترائے دن کھانا پہنچاون والا کون؟ یہ تو میں ایک پہلو میں کھڑا سینا. پیغمبر مدینے چرا پیچھے فاطمیات دا قافلہ گھن کے آون والا کون؟ رب اکبر دی قسم او علم دوست لوگو، اتنے تک پیغمبر مدینے چ داخل ہی نہیں ہویا جب تک علی فاطمیات کو نال لا کے پیغمبر دے نال نہیں آیا. منتظر رہا پیغمبر مدینے چ داخل ہی نہ ہوئے. جدا علی آیا تے پہلا کام جڑا پیغمبر نے کیتا، بنیاد مسجد دی رکھی. افتتاحی تقریب وچ علی شامل. کس مقام تو؟ جنگ بدر ہوئی، جنگ بدر ہوئی. پینتیاں دا قاتل کون؟ تھوڑا جتنا تساں بھی بول دو. پینتیاں دا قاتل کون؟ آدم مولوی علی دے فضائل نہیں پڑھتے. میں آدھا ہے مولویوں کو سن کے علی دے فضائل پڑھے. پینتیاں دا قاتل کون؟ علی. نال پینتیاں دے وچ بھی شریک علی. 313 مسلمان بدر دے وچ ہن پیاسے. بدر دے کنواں دے وچوں پانی گھن کے آون والا تا علی. مسلمانوں کو سیراب کرن والا تا علی. جنگ احد دے وچ فتح شکست وچ بدلی. لوگ چھوڑ کے ٹر گئے. توجہ توجہ، لوگ چھوڑ کے ٹر گئے. حسنین دا بابا کئیاں نے کریا پیغمبر دا دفاع، کئیاں نے کفار دے نال ون کے لڑے ہا. پیغمبر فرمایا یا علی تو نہیں گیا. اے علی نے فرمایا یا رسول اللہ آ کفر بعد الایمان. کیا ایمان تو بعد میں کفر اختیار کراں؟ تے کو چھوڑ کے ٹر ونجنا کفر دے مترادف ہے، اسلام دے مترادف نہیں ہے. خالق نے میں کو کل ایمان بنایا ہے صرف تیری محبت دی خاطر. نہ اپنی مذہب اور ملت کو یاد رکھ. دشمن اتنی سازشاں، ناراض نہ ہوئے کوڑے جملے. اس واسطے جو میں اس ادارہ دینیہ دے وچ 5 سال اساتذہ کرام دے کولوں فقط چند جملے نہیں سیکھے، تربیت سیکھی. استاد دی عظمت سیکھی، علم دی عظمت، اخلاقیات، عقائد. میرا بھائی مذہب و ملت دی بدنامی دا غیر تاکہ تے کو ہک نہیں دیکھنا برداشت کر سکتے. خیال کر اپنے آپ کو تفرقے چ نہ پا. بد عملی دے درس نہ دے، بد عقیدتی دے درس نہ دے. علی مشرکین دا قاتل ہے، علی موحدین دا امام ہے. کمر مضبوط کر انہا ادارہ دینیہ دی علماء دی. انہا علماء نے فرمایا خبردار مت سمجھو جو اصل چند علماء ہیں. نہیں نہیں، تھوڑے صحیح ہیں وکیلان آل محمد. گل کر چھوڑنی تھوڑ سوکھی ہوندی، نبھاونی اوکھی ہوندی. اگر تائیں کمر مضبوط کیتی ہوئے ہاں، تیرے عقیدے کو ہائی کورٹ وچ پیش نہ کیتا گیا ہوئے ہاں، ناراض پہ ہوندے ہو.
میں تیری طرف وکیل بن کے کوئی ساڑے لوگ دشمن نہیں ہیں، نہ اسی ملنگ دے دشمن، نہ سا موالی دے دشمن، نہ میرا بھائی سارے سارے فرد ہیں. انجن جویں ایک اگلی کو تکلیف ہوئے پورے ہاتھ کو تکلیف ہوتی ہے. دشمن دے سامنے ملنگ بھی شیعہ ہے، موالی بھی شیعہ ہے، مواحد بھی شیعہ ہے، نمازی بھی شیعہ ہے. یہ تیرے تے میرے فتوے ہیں. سادہ دشمن وہ ہے جڑا بد عمل ہے، بد عقیدہ ہے. علم دوست بن، عمل کر، تفرقہ نہیں. اپنے جذبات کے ذریعے قوم کا نقصان نہ کر. چاند ٹکا دی وجہ تو معصوم دا فرمانے پہلے رزق ختم ہوتا ہے بعد وچ موت آندی ہے. تعجب ہے اس شخص دے اوتے جڑا کمیندا ہے جو میں کھاساں آپ نہیں کھاندا، آپ غربت وچ زندگی گزار کے ویندے، جڑا کٹھا کیتا ہے سے حساب ہوندا آپ نے دے. خدا تو پابند و شاد فرمائے علی دا غلام بن، عمل کرن والا بن، تاکہ آج بھی امام زمانہ غیبت دے وچ بیٹھ کے تے کو دعا بیٹھا دیتا ہوئے. اور انہیں ادارہ کو کینے مضبوط کرے سے مختلف اسباب دے نال مضبوط کر سکتے ہیں. صلوات پڑھو بابا سے بولا. مختلف اسباب ہیں اداروں کو مضبوط کرن دے. ضروری نہیں کہ تو مال دے نال مضبوط کرے. ایسا بندہ بھی ہے جڑا مالی لحاظ نال تے اتنا تلنگر نہیں ہے، زبان تو استعمال کر سکتا ہے. کر سکتا ہے یا نہیں کر سکتا؟ کم سے کم اللہ نے جڑی زبان عطا کی تھی ہے ایندے بھی جو تا حق ادا کرے نا، وکالت علم دی کرے، جہالت دی نہ کرے. وکالت علم دی کرے، زبان دے نال تائید کر، عالم دا قلہ نہ کر. بھائی معصوم 14 نہیں یاد رکھ، وسعت ظرفی دا مظاہرہ کر. معصوم 14 جنہاں کو خطا نہیں ہوندی. ایک جملہ تیری توجہ دی وجہ تو آپ چھوڑا. 14 وہ معصوم نے جنہاں کو اللہ نے معصوم بنا کے بھیجا ہے، اور 3 وہ معصوم نے جنہاں نے اپنا کردار پیش کر کے رحمان دے کو عصمت حاصل کی دی ہے. اور انہوں نے ولادت بھی اسے مہینے مزدوراں دے وچوں زینب عالیہ، مردہ دے وچوں ام البنین دا جانی سرکار عباس، اور جنہی آج ولادت ہم شکل پیغمبر جناب حسین دا بیٹا علی اکبر. اس مذہب و ملت دے وچ ایسے رہبر ہوئے، اس مذہب و ملت کو اللہ نے ایسے لیڈر عطا کرے. وہ مذہب و ملت دا فرد در پدر دیا ٹھوکرا نہ کھاوے، وہی دروازے تے بنے جڑا دروازہ آخری وقت پیغمبر نے دکھایا ہا جو میں علم دا شہرہ، علم دا دروازہ علی ہی نے. زبان دے نال تائید کر. اللہ اولاد عطا کی دیئے تو وہ علم دا انتخاب کر. اس علم دیا درس گاہ دی بنیاد 5ویں امام چھٹے امام نے بنیاد رکھی. آج اگر کلمہ ہے، اگر کوئی اصول دین، فروع دین ہے، انہاں دیا بنیادہ رکھیا نہیں، علماء نے قربانیاں پیش کی دیا نہیں. آج تیرے گھر وچ نماز وہ ہے جڑی جعفر صادق والی ہے. آج ہر گھر دے وچ مولوی موجود. یا رسول اللہ، آباد و شاد رہو. اولاد دے نال تعاون کر، کمر دا زور بن. زبان دے نال یہ اللہ رزق عطا کی گئی، پھر مال دے نال بھی انہاں ادارہ کو مضبوط کر. واجبات دے ذریعے میرے نہیں جملے اللہ دا قرآن پڑھ، سورت آل عمران پڑھ، سورت انفال پڑھ. اللہ نے قرآن مجید دے وچ
لوگوں دیا نشانیاں گھبراندے تو نہ پہ خدا تھوڑے بچیاں دی زندگیاں دراز فرمائے خدا مراکز دینیا کو آباد و شاد فرمائے یاد رکھیں طالب علم دے نال آباد کرنا تا اپنے مقام دے میرے پاسے دیکھیں انہا مدارس دا سایہ بھی ہوئے نا اوندیاں بھی برکات ہوندیاں یہ مسجد دا سایہ نہیں ہوگا یہ اللہ دی رحمت دا نزول ہوندے این دا سایہ بھی مومنین واسطے باعث برکت ہے چے جائے کہ اس ادارے دینیا دا طالب علم مدرس عالم جیڑا مامر بالمعروف تے نہی عن المنکر کرے نہ ہوئے جیندے بارے سجاد اٹھ کے استقبال کرے پوچھیا انہیں مولا کیوں اٹھ دے ہو ناراض نہ ہوئے میرا بھائی بزرگ میں طالب علم ہو کے پیغام پیا دینا پوچھا ونیا سجاد اٹھ کے کیوں استقبال کرے دے ہو فرماوے نا میں کوئی کرے نا یہ میرے نانے دی سنت ہے کہتا میں نہیں کرے نا یہ میرے نانے دی سنت ہے اور جیدے بارے معصوم فرماوے نا جو ایک بستی دے وچوں کوئی دین دا طالب علم ٹر کے جاوے قبرستان دے وچوں ٹر کے جاوے خالق 40 دن تک تیرے مردان دا عذاب ختم کرے دے پتہ نہیں زندہ واسطے کتنی طاقت دا سبب ہے دارہ کو مضبوط کر علماء دی کمر مضبوط کر مالی لحاظ نال مضبوط کر اور میں گزارش کرساں کہ اپنے واجبات دے وچوں اس مرکز دینی کو جڑی علاقے دی مایا ناز دینی درسگاہ ہے جنہاں دیا بنیاداں انہاں لوگاں رکھیاں جنہاں کو علی نے فرمایا بیٹا محمد باقر نجف جو چلا جا ہندوستان دے وچ تیری ضرورت ہے ون میں علی دا دین پہنچا انہیں جڑا کو کھوکھلا کیتا جاوے نا میرا بھائی اپنی قبر اندھاری نہیں بناونی چاہیے اپنی قبر دے وچ روشنی بناونی چاہیے اور میں گزارش کرسا ایک دو بندہ اٹھ کو میرے ذمہ بڑا اوکھا کام لایا نے اے ہائی تے کسے بزرگ کرنا اپنے مالی واجبات دے وچوں اس مرکز دینی دی